اس دے نال ہی دعوت خطاب دیاں گا خطیب پاکستان، واعظ خوش الحان، خطیب نکتہ دان، فاضل جلیل، عالم نبی، حضرت علامہ مولانا قاری مزمل عباس کھچی صاحب نوں۔ نعرہ بلند کرو، نعرہ تکبیر۔ اچی بول میرے ویر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء حق اہل سنت۔ درود شریف پڑھو یار، صلوٰۃ۔ ہن ٹھیک ہے وڑائچ صاحب؟ بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد. پھڑ کے رکھاں؟ نہیں، اینا تے میں 2 منٹ پھڑ لاں گا۔ بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض، منهم من كلم الله ورفع بعضهم درجات۔ صدق الله العظيم۔ نہایت ہی واجب الاحترام بزرگو، دوستو، نوجوان بھائیو اور عزیز بچو، اج دی ایہہ مقدس محفل پاک، عزیزم محترم میرے بھائی محمد مزمل صاحب باجوہ، ان کی رسم حنا کے موقع پہ انہوں نے نبی پاک علیہ السلام کے ذکر کی محفل سجائی ہے۔ اللہ ان کی شادی میں اپنی خاص برکتوں کا نزول فرمائے۔ حضرات گرامی، اک انہاں نوں شادی دی مبارک اور دوسری حضور دے ذکر دی جیہڑی محفل ہے، ایہدی مبارک۔ اوہدی وجہ نوجوانو، تہاڈی توجہ چاہواں گا میں۔ اسی شادیاں دے موقع تے جو کرنے آں، کسے توں مخفی نہیں۔ ہاں جی۔ اوہ بندہ جیہڑا نعرہ لاؤندا ہے، "غلامی رسول میں موت بھی قبول ہے"، نعرہ ایہہ ہے کہ "غلامی رسول میں موت بھی قبول ہے"۔ ایہہ نعرہ لا رہیا ہے، حرمت رسول پہ جان قربان ہر بندہ کر رہیا ہے۔ لیکن حرمت رسول واسطے اساں ایہہ نہیں کر سکدے کہ گھر دے وچوں لعنت، بے حیائی، بدتمیزی اور بے پردگی، پھر میوزک، ڈھول ڈھمکا، گانا باجا، ایہہ ساریاں لعنتاں ساڈے گھر اودوں ہوندیاں نیں جدوں اسی ویاہ کر رہے ہوندے آں۔ اس واسطے شادی دی وی مبارک اور آہ وی مبارک۔ نوجوانو، تھوڑا جیہا سوچ لو، کچھ نہیں ہو چلا۔ نبی پاک علیہ السلام نے شادیاں نہیں فرمائیاں؟ حضور دے صحابہ نے شادیاں نہیں فرمائیاں؟ اساں شادیاں the culture کتھوں؟ کجھ انگریزاں دا، کجھ ہندوآں دا، کجھ یہودیاں دا، کجھ سکھاں دا، سارا آ جا کے اک نکاح رہ گیا اے۔ کئی ایسے بدتمیز ہوندے نیں، اوہ آہندے نیں نکاح وی کسے ہور پاسے پڑھا لو، شادی دے موقع تے بے لگام جانور ہو جاؤ، جو دل کرے اوہ کرو۔ یہ شادی ہے؟ مسلمان کی بیٹی اونچا قرآن نہیں پڑھ سکتی، اور شادی دا موقع ہووے، 5 5، 10 10 دن پہلے ہی پرات کٹی جا رہی ہے۔ آ ماہیا، جا ماہیا، خصماں نوں کھا ماہیا۔ شاہ صاحب اک گل سناندے ہوندے سن کہ اک شادی سی مسجد دے گوانڈ، اوہ جیویں ساڈے رواج اے، ساری رات 10 دن پہلے کڑیاں نے پرات کٹ کٹ، کٹ کٹ، کٹ کٹ۔ اوہ مولوی صاحب، اوہ ساری رات سوں نہ سکے، ساری رات نہ پرات کٹی۔ مولوی اور اک رنڈ ہوئے گا میرے ورگا، بڑا تنگ۔ اس آکھیا وی ایہہ، اوہ زنانیاں اس وقت پانی بھرن جاندیاں سن باہروں، پانی the system نہیں سی۔ اوہ زنانیاں اوہی جنہاں ساری رات پرات کٹی، صبح بھانڈے سر تے پانی لین جان لگیاں نا، تے مولوی صاحب چابی، اس آکھیا، میری دھی، آ چابی مسیت دی آئی، میں وضو کر لاں، ذرا بانگ تے پڑھ مسیت وچ۔ اس آکھیا، تیری دھی بانگ پڑھے، تیری فلانی پڑھے، میں بانگ؟ اس آکھیا، میری دھی، اللہ دا ناں ہی لینا ای، بانگ پڑھ، سپیکر دی چابی۔ اوہ بڈھی رولا پایا، ملک اکٹھا ہو گیا۔ اوہ مولوی صاحب اگے اگے، لوکی پچھے پچھے۔ مولوی دے بارے انج دی گل ہووے تے لوک گل وی نہیں سندے۔ اوہ رولا پے گیا، نمبردار پنڈ دا، اس آکھیا، یار ٹھہرو، مولوی صاحب نوں پچھو گل کی اے۔ انہاں پچھیا، ہاں جی مولوی صاحب۔ اس آکھیا، یار میں کوئی بری بات نہیں کیتی، میں کہیا میری دھی چابی پھڑ مسیت دے سپیکر دی تے بانگ پڑھ تے میں لیٹ ہو گیا، ایہدے چ کیہڑی؟ تے اوہدے بھرا کڑیاں دے، انہاں آکھیا، سانوں بے غیرت ویکھیا ای، ساڈی دھی سپیکر اے۔ اس آکھیا، اوئے غیرت مند توں ایڈا، تیری غیرت جدوں راتی ماہیے نوں سد ماردی سی، اودوں غیرت تیری کتھے سی؟ اس واسطے مت کرو۔ حدیث موجود ہے، مفتیان تشریف فرما ہیں۔ حضور فرمایا، دیوث جنت میں نہیں جائے گا۔ کون؟ دیوث عربی دے اندر آہندے نیں بے غیرت نوں۔ اوئے غیرت مند بندہ اپنے ڈیرے تے بے غیرتاں دا اکٹھ نہیں ہون دیندا، رب جنت چ بے غیرتاں دا اکٹھ ہون دے گا؟ قطعاً نہیں۔ کیوں، ایسا کیوں ہو گیا ہے؟ اک زمانہ سی، اگر بہن بیٹی دی کوئی تصویر بنائے تے بندے وچوں لنگھ جاندے سن۔ ہے تیری ایسی تیسی، ساڈی بہن بیٹی دی توں کیمرے تصویر لے رہے ہیں۔ ہے سی نا؟ ہن وی دھی بھین جاندی ہووے، کوئی منڈا چول کیمرے تصویر، برداشت کرو گے؟ بولے نا، برداشت کریں گے؟ نہیں۔ لیکن میں تیری توجہ دلانا چاہنا، تیری غیرت اودوں کتھے جاندی اے جدوں توں مووی والے نوں پیسے دینا ایں۔ جناب، ایہہ پیسے نیں کاہدے واسطے؟ آؤنے ساڈیاں دھیاں نوں کیمرے چ محفوظ کرنے۔ اس وقت تمہاری غیرت کہاں؟ کیوں نہیں پتہ چلتا؟ اوہ لوک جیہڑے دھیاں دیاں اینیاں عزتاں، کیوں؟ صرف دیکھا دیکھی۔ لکیر دے فقیر نیں۔ کدی سوچ خود۔ میں جیہڑا جمعہ سی نا، اس دے اندر حدیث شریف پڑھ کے سنائی اے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، سنو، حضور فرمایا، میری امت تے اک زمانہ آئے گا، رات سون گے، بندے ہون گے، صبح اٹھن گے، بندر تے خنزیر بن جان گے۔ میں حدیث وکھاؤنا۔ صحابہ عرض کیتا، حضور، اوہ اللہ نوں نہیں منن گے؟ فرمایا، منن گے۔ انہاں آکھیا، حضور، تہانوں نہیں منن گے؟ فرمایا، منن گے۔ انہاں آکھیا، حضور، نمازاں نہیں پڑھن گے؟ فرمایا، پڑھن گے۔ روزے؟ فرمایا، رکھن گے۔ حج؟ فرمایا، کرن گے۔ صحابہ عرض کیتا، حضور، جنہاں باندر تے خنزیر بننا اے، انہاں دا جرم کی اے؟ آؤ، میں حدیث پیش کرنا۔ حضور فرمایا، انہاں دا جرم ایہہ وے، راتاں گزارن گے، کنجریاں دے گانے سنن گے اور شراباں پین گے، رات اس مستی چ گزارن گے، صبح اٹھن گے تے باندر تے خنزیر بن جان گے۔ استغفر اللہ۔ اج جیہدے کول پیسہ اے، کیا شادی دے موقع تے کنجر خانہ، گانا باجا اور شراب، یہ چیزیں نہیں چل رہی؟ اور حضور فرمایا، یہ مسخ، یہ میری امت پہ عذاب آئے گا۔ اجتماعی طور پہ امت نہیں ہوگی، لیکن کچھ لوگ، فرمایا، مسخ ہوں گے۔ اور فرمایا، آسمانوں سے پتھر برسیں گے اس امت پہ۔ اور اس امت میں ایسے لوگ ہوں گے جن کو زمین میں دھنسا دیا جائے گا۔ عرض کیا، حضور، ان کا گناہ کیا ہوگا؟ فرمایا، گناہ یہ ہے کہ وہ شرابیں پیئیں گے اور گانے سنیں گے۔ میں جدوں حدیث پڑھی نا، مینوں 2007 دا زلزلہ یاد آ گیا۔ اساں رب نوں ویر سکنے آں؟ رب دا کوئی ہے جیہڑا رب نال مقابلہ کرے؟ اس واسطے نوجوانو، آ جاؤ، پلٹ آؤ۔ نالے یار، جیہڑے حضور نال پیار کرنا ہے، محبوب، کسے نال محبت ہووے نا، تے محبت دی نشانی ہے، جیہڑی گل یار نوں چنگی نہ لگے، بندے نوں او چنگی، بولو۔ تے بانسری، علماء تشریف فرما اے، نبی پاک علیہ السلام نے بانسری دی آواز سنی، کناں چ انگلاں پا لیاں۔ کناں چ انگلاں پا لیاں۔ تیرا ویاہ ہی نہیں ہوندا جنی دیر تک توں ڈھول نہ وجا لے۔ تیری محبت کتھے گئی، مینوں ایہہ تے دس یار۔ حضور فرمایا، میں گانا باجا اس کے سمان میں توڑنے کے لیے آیا ہوں۔ یہ ساری میں حدیثیں پیش کر رہا ہوں۔ اس لیے دعوت فکر ہے، مجھے بڑی خوشی ہے، شادی کی بھی مبارک اور اس محفل کی بھی مبارک۔ نوجوانو، کوشش کرو۔ اساں نے، فرانس نے حضور دی گستاخی کیتی ہے، اوہدا بدلہ انج وی لیا جا سکدا ہے کہ انہاں دے جتنے انہاں دے رہن سہن، طریقہ کار، انہاں دا بائیکاٹ کر دو۔ تیرا جینا انج ہووے کہ تیرے نبی نوں پسند ہووے۔ ہاں جی، تیری خوشی انج ہووے، تیرے نبی نوں پسند ہووے۔ خوشی دا موقع ہوندا ہے، ہر بندہ، خالہ ناراض ہے، اوہنوں منا لو، خالہ نہ راضی ہوئی نا تے امی راضی نہیں ہونا۔ ہوندا ہے نا، ماموں ناراض ہے، ماموں نوں منا لو، ماموں راضی نہ آئے تے امی اور تایا جی نوں، ساریاں نوں مناؤ۔ میں ایہہ نہیں آہندا نہ مناؤ، رسیاں نوں مناؤ، لیکن کدی ایہہ وی کسے سوچیا کہ میں اللہ رسول نوں منا لواں؟ ہیں؟ جیہڑے رب رسول نے نعمتاں دتیاں نے، اوہدی پرواہ ہی کوئی نہیں۔ اس لیے دعوت فکر ہے، اللہ مجھے آپ کو عمل کی توفیق عطا فرمائے۔ حضرات گرامی، ذکر رسول دی محفل ہے، میں حضور دی شان اتھوں شروع کر لینا۔ پوری کائنات دا خالق کون ہے؟ بولو، اللہ۔ لو جی، میں تقریر شروع کرتی ہے، توجہ۔ پوری کائنات دا خالق اللہ ہے، رب نے پوری کائنات نوں تخلیق فرمایا۔ پوری کائنات نوں بنان توں بعد مخلوق، جس دے وچ انسان، حیوان، جانور، چرند پرند، پوری مخلوق دا لفظ میں بول رہیا، پوری مخلوق نوں بناؤن توں بعد رب نے انسان دے سر تے عزت دا تاج سجایا ہے۔ وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ۔ بنی آدم جیہڑا انسان ہے، ایہدے سر تے رب نے عزت، پوری مخلوق وچوں رب نے ایہنوں شان دتی ہے، ایہنوں عظمت دتی ہے، پوری مخلوق وچوں۔ حضرات توجہ فرمانا، پوری مخلوق وچوں رب نے چنیا کنوں؟ انسان نوں۔ بولو، کنوں؟ انسان نوں۔ ہن انساناں وچوں رب نے کجھ بندے چنے، 1,24,000 کم و بیش۔ انہاں دے سر تے رب نے نبوت دا تاج سجایا ہے، نبی بنایا۔ پوری مخلوق وچوں رب نے کنوں چنیا؟ انسان نوں۔ انساناں وچوں کنہاں نوں چنیا؟ نبیاں نوں۔ بولو، کنہاں نوں چنیا؟ سمجھ آ رہی میری گفتگو دی؟ پوری مخلوق وچوں رب نے کنوں چنیا؟ انسان نوں۔ انساناں وچوں کنہاں نوں چنیا؟ نبیاں نوں۔ ہن واری آئی نبیاں وچوں چنن دی۔ سبحان اللہ کتھے کہنا جے؟ انج کہہ لو، چنیاں ہویاں وچوں چنن دی۔ ہن واری آ گئی چنیاں ہویاں وچوں چنن دی۔ رب نے فرمایا، ہن میں اوہنوں چناں گا جیہڑا میرا نبی وی ہوئے گا، میرا پیغمبر وی ہوئے گا، میرا رسول وی ہوئے گا، تے نال نال میرا محبوب وی ہوئے گا۔ جنہوں رب نے چنیا، نام نامی اسم گرامی جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تیرے اور میرے نبی اوہ نے جیہڑے چنے ہوئے نے۔ حضور کون نے؟ جیہڑے نبیاں اندر وی اوہ شاناں کسے کول نہیں جیہڑیاں اللہ نے ساڈے نبی نوں عطا فرمائیاں نے۔ سبحان اللہ آکھو تے میں قرآن پیش کراں تے اچی آواز نال آکھو سبحان اللہ۔ امام الانبیاء دے غلامو، توجہ فرمانا، میں قرآن پیش کر دینا واں۔ جیہڑیاں شاناں تیرے تے میرے نبی نوں عطا فرمائیاں نے، کسے نبی دے اندر وی اوہ مقام، عظمتاں تے شاناں نہیں نے۔ ایہدے ہی رنگ قرآن نے پیش کیتا وے۔ فرمایا، قال اللہ تبارک و تعالیٰ او سبحان اللہ آکھو۔ شعر سن کے سبحان اللہ آہندے او، قرآن سن کے وی آکھیا کرو سبحان اللہ۔ اللہ دا قرآن پیش کر رہیا واں۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ تلک الرسل فضلنا بعضهم على بعض، منهم من كلم الله منهم من كلم الله ورفع، ورفع بعضهم درجات۔ آہا، سبحان اللہ۔ قرآن پیش کر دتا وے۔ فرمایا، تلک الرسل فضلنا بعضهم على بعض۔ فرمایا، لوگو، جیہڑے میں رسول بھیجے نیں، نبی بھیجے نیں، سارے بڑیاں شاناں والے نیں، بڑے مقام والے نیں، سب دے بڑے مرتبے نیں، لیکن فرمایا، میں سارے نبیاں نوں اک دوسرے تے فضیلت دتی وے، اک دوسرے تے فضیلت دتی وے۔ منهم من كلم الله، فرمایا، انہاں نبیاں دے اندر، رسولاں دے اندر، فرمایا، میرا اک او رسول اے، میں رب ہو کے جیہدے نال کلام کیتا وے۔ جناب حضرت موسیٰ علیہ السلام نیں۔ حضرات توجہ کرنا، فرمایا، سارے اعلیٰ نیں، انہاں وچ موسیٰ علیہ السلام دا بڑا مقام اے، لیکن رب نے فرمایا، لوگو، ورفع بعضهم درجات، ایہدا ترجمہ انج کر لینے واں، فرمایا، سارے عظمتاں والے نیں، سارے شاناں والے نیں۔ فرمایا، اگر تہاڈا دل کرے، حضرت آدم توں لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں دیاں شاناں اگر اک ذات اندر ویکھنیاں جے، فرمایا، مدینے دے تاجدار نوں ویکھ لے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ اللہ اکبر۔ گل او جیہڑا اللہ دا قرآن کرے، سب نبی اعلیٰ، سب دیاں شاناں اعلیٰ، مقام اعلیٰ۔ منهم من كلم الله، سب دے اندر موسیٰ علیہ السلام دا علیحدہ ذکر فرمایا۔ اوہنے فرمایا، میں رب ہو کے انہاں نال کلام کیتا ہے۔ ورفع بعضهم، درجوں بلندی۔ کون اے ذات؟ آمنہ دے لال، مدینے دے تاجدار نیں۔ سب نبیاں دیاں شاناں، سب دیاں، اگر اک ذات وچ ویکھنا چاہو تے تیرا تے میرا نبی ہے۔ سبحان اللہ آکھو تو ہن شعر پڑھاں ایتھے۔ پہلے قرآن، پھر شعر۔ ہاں جی، میرے نبی دی اے شان، اے عظمت، بلکہ ٹھہرو، میں قرآن پیش کیتا ہے، نال ہی حدیث پیش کرنا، پھر ترجمہ ہو جائے گا۔ مسجد نبوی شریف دا صحن ہے، صحابہ تشریف فرما نیں، آپس وچ گلاں کر رہے نیں۔ گلاں کی نیں؟ اک صحابی بولے، انہاں کہیا، یار، حضرت آدم علیہ السلام دا بڑا مقام ہے۔ دوجے آکھیا، بالکل ٹھیک ہے یار، لیکن حضرت نوح علیہ السلام دا وی بڑا مقام ہے۔ تریجے صحابی بولے، انہاں آکھیا، یار، گل تے تہاڈی ٹھیک ہے، لیکن حضرت ابراہیم علیہ السلام دا وی بڑا مقام ہے۔ انہاں آکھیا، جی، گل تے ٹھیک ہے۔ چوتھے صحابی بولے، انہاں آکھیا، ابراہیم علیہ السلام وی بڑا مقام ہے، پر حضرت اسماعیل علیہ السلام دا وی ویکھو نا کنا مقام ہے۔ صحابہ آپس دے اندر گلاں کر رہے نیں، اور گلاں کی سن؟ نبیاں دیاں شاناں بیان کر رہے نیں۔ نبیاں دیاں، بولو تے سہی، نبیاں دیاں۔ توجہ فرمانا، پتہ لگا انج اکٹھیاں بہہ کے اللہ دے نبیاں دیاں عظمتاں بیان کرنا نبی دے صحابہ دی سنت ہے۔ ہاں جی، حضور دے صحابہ دی سنت ہے۔ لو جی، صحابہ آپس وچ گلاں، نبیاں دی شاناں بیان کر رہے نیں، توجہ رکھیں میرے ول۔ اینیاں گلاں ہوئیاں، مدینے دے تاجدار تشریف لے کے آئے۔ حضور تشریف لے کے آئے۔ حضور نے فرمایا، میرے غلامو، میں تہاڈیاں گلاں سنیاں نیں، میں تہاڈا تعجب ویکھیا اے۔ حضور فرمایا، میرے غلامو، کوئی شک نہیں، اللہ نے انہاں نبیاں نوں بڑا مقام دتا اے۔ اللہ نے انہاں نبیاں نوں، اچی آکھو، اللہ نے نبیاں نوں، فرمایا، بڑا مقام۔ فرمایا، کوئی شک نہیں، موسیٰ کلیم اللہ نے، ایہدے اندر وی کوئی شک نہیں۔ جناب ابراہیم خلیل اللہ نے، جناب اسماعیل ذبیح اللہ نے، کوئی شک نہیں، عیسیٰ روح اللہ نے۔ لیکن فرمایا، میرے غلامو، انا حبیب اللہ۔ فرمایا، کوئی شک نہیں، موسیٰ کلیم اللہ اے، کوئی شک نہیں، جناب ابراہیم علیہ السلام اللہ دے کلیم خلیل اللہ نیں، حضرت عیسیٰ روح اللہ نیں، اسماعیل ذبیح اللہ نیں۔ لیکن فرمایا، میرے غلامو، میں دسنا واں میری شان کی اے۔ فرمایا، میں اللہ دا محبوب بن کے آیا، اللہ دا محبوب بن کے آیا واں۔ ہن ایہدی ترجمانی کر لینے واں، میرے نبی دی ایہہ شان اے۔ فرمایا، وہ نبیوں میں نبی ایسے امام انبیاء ٹھہرے، وہ نبیوں۔ بخل نہیں، اے زبان، ٹھہرو، اے زبان چغلی کرے، جھوٹ بولے، گالاں بکے، حضور دا ذکر نہ کرے۔ تے اے یار نوجوانو، سینے دا زور لا دیو، مل کے آکھو، وہ نبی، نبی ایسے امام انبیاء ٹھہرے۔ قاری صاحب، خلیقی صاحب نال پڑھن گے اور مزہ لو مفت وچ۔ مزہ لو۔ میں 40,000 تو نہیں لینا۔ مولوی آہندے نیں، 40,000 ہمارے اکاؤنٹ میں بھیجیں تو پھر ہم آئیں گے۔ اساں اوہ مولوی نہیں آں، اساں تاں فی سبیل اللہ سنا لینے آں، تے ہن وی بخل کرو تے تہاڈی مرضی۔ اک اساں آ گئے باذوق لوک۔ حضور دا ذکر ہووے تے نالے ایہہ کیہڑی، اللہ معاف کرے، وی کوساکے دی محفل یا کلاں دا ختم اے، تے منڈے دا ویاہ اے تے حضور دا جشن اے۔ باآواز بلند، کوئی زبان خاموش نہ رہوے۔ مل کے کہہ لو، وہ نبیوں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، وہ نبیوں میں، وہ نبیوں میں وہ نبیوں میں، نبیوں میں۔ نبیوں میں حضور نبی ایسے نبی ایسے، وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے۔ اچھا۔ وہ نبیوں، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، علماء حق اہل سنت، حضرت علامہ مولانا علامہ محمد قمر ظہور ترابی صاحب۔ تشریف رکھو جی۔ تمام دوست بیٹھے جی۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خطیب اہل سنت ہمارے بڑے بھائی ہیں، حضرت علامہ مولانا قاری ظہور احمد ترابی صاحب۔ حضرت صاحب، محفل ماشاءاللہ بڑی جمی ہے، حضور دا ذکر ہو رہیا ہے، سبحان اللہ اچی آکھو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہاں جی، ہے ذوق؟ او گل سنو، میں تمہید بنھ رہیا، خطاب واسطے حضور تشریف لے آئے نیں۔ ہاں جی، جے تساں ہنے ای زمین جنبد نہ جنبد گل محمد انج کر کے بہہ رہنا اے تے حضرت صاحب تے سرگودھیوں آئے نیں۔ سبحان اللہ اچی آکھو۔ باآواز بلند، قسم جے جنھے ہن تک نہیں پڑھیا۔ مسجد دی فضا گونجے، اسی دو مولوی لگے ہوئے آں۔ ویسے اک نے وی نہیں لائی۔ سبحان اللہ۔ میرے کہہ رکھو وہ نبیوں میں نبی ایسے امام، وہ نبیوں میں اوئے، ایندا مطلب اے نہیں میرا بازو دکھدا، ایندا مطلب اے سبحان اللہ کہہ چھڈو۔ وہ نبیوں میں حضور نبی ایسے، نبی ایسے، وہ نبیوں نبی ایسے، امام الانبیاء ٹھہرے اور حسینوں میں حسیں ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ حسینوں، حسینوں۔ حسینوں میں حضور حسیں ایسے، حسینوں میں حسیں ایسے کہ محبوب۔ حسینوں میں حسیں ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ حسینہ، حسینہ جمیلہ دا منہ موڑ دتا، محمد بنا کے قلم توڑ دتا۔ حسینوں میں حسیں ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ عزیزان گرامی، میں اختصار کرنا۔ اگر محبت حسن دی وجہ توں کیتی جائے تے میرے نبی توں ودھ کے سوہنا۔ نوجوانو، میں تہانوں ٹچ کر رہیا۔ اے محبتاں کردے ہو، پیار، قسم نال پیار کیتا جاندا، علم بڑا ہے۔ تے حضور توں ودھ کے علم ہے کسے کول؟ سر ای مار چھڈو، بولنا نہیں تے۔ علم میں اگر دیکھو، حضور سے بڑھ کے کوئی نہیں۔ وما اوتیتم من العلم الا قلیلا، زمانے دا علم قلیل ہے۔ تے میرے مصطفیٰ نوں رب نے عطا فرمایا، وکان فضل اللہ علیک عظیما۔ اینا علم ہے۔ اور اگر محبت تاں وی کیتی جاندی ہے کہ یار اے بندہ اوکھے ویلے کم آئے گا، تاں ہی بندے پیار کردے ہن نا۔ تے توں ایمانداری نال دس، قبر توں وڈا اوکھا ویلا کوئی نہیں۔ ہاں جی، ماں باپ، بھیناں بھرا، سنگی ساتھی، یار بیلی، سب دب کے تینوں پچھاں ہوندے نیں۔ کئی من مٹی پا کے مدینے دا تاجدار اوتھے وی آ جانا۔ حضور سے اپنا رشتہ مضبوط کرو یار۔ اگر مضبوط ہو جائے گا، شادیاں تے کدی خسرے نہیں سدو گے، کدی کنجر خانہ ویاہواں تے نہیں ہوئے گا، اگر حضور نال محبت ہوئے گی تے۔ اور اگر محبت ہوئے گی، اتنا تے پیار کر۔ قبلہ بابا جی فرماندے ہوندے سن، یار، اینا تے پیار کر کے جاؤ، قبر وچ جاؤ، فرشتے پچھن حضور دے بارے کی خیال ہے؟ حضور فرمان، ٹھہر، میں دسنا، اے تے میرا غلام آ گیا۔ اتنی تے محبت کر کے جا نا یار، حضور نال پیار۔ اور قبر دے اندر وی کم آؤنا ہے تے میرے نبی نے کم آؤنا ہے۔ ہاں جی، اور جدوں قبر دے اندر جانا ہے، ہائے ہائے، پہلا سوال ہوئے گا، من ربک، رب کیہڑے؟ ایمان والا آکھے گا، میرا رب اللہ ہے۔ چھٹی ملے گی؟ چھٹی تے دور دی گل ہے استاد جی، تفریح نہیں ملنی۔ تفریح ہوندی جھٹ دا جھٹ۔ چھٹی، حالانکہ رب نوں منی بیٹھا ہے تے چھٹی۔ آ جیہڑے آہندے نیں، صرف اللہ کو مانو، صرف اللہ، اوئے صرف اللہ کو مانو، صرف اللہ کو مانو۔ یہ جملہ سب سے پہلے شیطان نے بولا تھا۔ فرمایا، میں آدم بنایا، اینوں سجدہ۔ اس آکھیا، یا اللہ، میرا عقیدہ ہے، صرف اللہ کو مانو۔ رب راضی ہویا ہے؟ نہیں۔ فاخرج منہا، دفع ہو جا، نکل جا میری بارگاہ وچوں۔ صرف اللہ کو مانو نہیں، رب فرماندا ہے، مینوں وی من تے جنوں جنوں میں منواواں اونوں وی من۔ ہاں جی۔ رب کیہڑا ای؟ اللہ۔ اجے تک چھٹی نہیں ملی۔ دوجا سوال آ جائے گا، دین کیہڑا ای؟ آکھے گا، دین اسلام۔ چھٹی ملے گی؟ نہیں ملے گی۔ تیسرا سوال، نبی پاک علیہ السلام دا چہرہ مبارک سامنے آ جانا ہے۔ این عاشقاں جھوم جانا۔ جناب حضرت بلال پاک دا آخری وقت آیا نا، تے آپ دی بیوی رون لگ پئی۔ فرمایا، کیوں روئی ہیں؟ اس آکھیا، جی تسی میرے توں جدا ہون لگے ہو۔ فرمایا، رون the time نہیں، ایہہ تے خوشی مناؤن the time ہے۔ اس آکھیا، جی او کیوں؟ توجہ میرے رکھیں، او کیوں؟ جناب حضرت بلال نے فرمایا، جھلیے، موت وچ پردہ ہے سی، ایہہ جوں ہی پراں ہونا ہے، مدینے دے تاجدار سامنے آ جانا ہے۔ ہیں؟ اور خطیب الاسلام شاہ صاحب رحمۃ اللہ علیہ تے پڑھدے ہوندے سن۔ پڑھاں؟ کہ حضور جدوں ساڈے مزار وچ آؤن گے تے اودوں اے گنہگار جیہڑے حضور نال محبت کردے نے، عاشق تے جھوم جائے گا نا۔ آپ فرماندے ہوندے سن کہ آئے میرے مزار میں وہ گھونگھٹ اتار کے، آئے میرے مزار میں وہ گھونگھٹ اتار کے، مجھ سے نصیب اچھے ہیں میرے مزار کے، مجھ سے نصیب اچھے ہیں میرے۔ سوال جواب ہو جان گے، فرشتے آکھن گے، توں نبی پاک دا غلام ایں، ہن سوں جا، انج سوں جا جویں دلہن سوندی وے۔ جدوں فرشتے، حضور تشریف لے کے جان، توجہ میرے رکھو، حضور تشریف لے کے جان لگن گے، نبی پاک دے عاشق حضور دے قدماں وچ ڈگ پین گے اور ہتھ بنھ کے عرض کرن گے، سوہنیا مدینے دیا تاجدارا، اتنی بھی جلدی کیا ہے، ذرا بیٹھ جائیے، اتنی بھی جلدی کیا ہے، ذرا بیٹھ جائیے۔ ساری عمر گزار کے پائی ہے یہ گھڑی، ساری عمر گزار کے پائی ہے یہ، ساری، ساری عمر، ساری عمر، ساری عمر گزار کے پائی ہے یہ۔ عزیزانِ گرامی، اگر محبت تاں ہے بئی اوکھے ویلے کم، قبر دا پیش کیتا ہے، اس توں اگاں ٹر جا، قیامت والا دن۔ بڑا اوکھا دن ہے، نفسا نفسی دا عالم ہے۔ اذهبوا إلى غيري، نبی فرمان گے، اذهبوا إلى غيري، کسی اور کے پاس، کسی اور کے پاس، کسی اور کے پاس۔ جناب آدم علیہ السلام فرمان گے، کسی اور کے پاس۔ چلدے چلدے حضرت عیسیٰ علیہ السلام کول آؤن گے، اوہ وی فرمان گے، کسی اور کے پاس۔ بندے آکھن گے، کوئی بوہا تے دسو۔ اوہ آکھن گے، اکو بوہا ہے اج مدینے دے تاجدار دا، جتھے خلاصی ہونی پوری انسانی، سارے لوگ جان گے۔ نبی پاک علیہ السلام ایہہ نہیں فرمان گے کسی اور کے پاس، بلکہ حضور فرمان گے، أنا لها، أنا لها۔ فرمایا، اس کم واسطے تے میں بیٹھا۔ پھر حضور سر مبارک رکھن گے سجدے دے اندر۔ بیڑا پار ہو جانا ہے۔ اگر اوکھا ویلا تے قبر توں ودھ اوکھا ویلا کوئی نہیں، قیامت دے دن توں ودھ اوکھا ویلا کوئی نہیں۔ اودوں وی کم آؤنا ہے تے نبی پاک علیہ السلام نے آؤنا ہے۔ اور اگر ایک بہت بڑی وجہ ہے پیار کرنے کی، بہت بڑی وجہ، اور وہ حسن ہے۔ انج ای ہے نا؟ بندے پیار کردے نے، مطلب سوہنا بڑا ہے۔ تے حضور توں ودھ کے کوئی ہے؟ بولو تو سہی۔ ہیں؟ ایڈا سوہنا، ہائے ہائے، ہائے ہائے، ایڈا سوہنا۔ میں اک روایت پڑھی خصائص الکبریٰ دے اندر، توجہ رکھیں میرے ول، محبت نال سنیں، تیری بڑی مہربانی۔ جناب حضرت مولا علی یمن دے اندر خطاب فرما رہے سن، توحید دی دعوت دے رہے سن، خطاب فرما رہے نیں، اک یہودی اٹھ کے کھڑا ہو گیا۔ اس آکھیا، جناب یا علی۔ فرمایا، دس۔ اس آکھیا، جی موضوع میری مرضی دا بیان کرو۔ فرمایا، دس توں کی چاہنا ایں؟ اس آکھیا، نبی پاک علیہ السلام دا حلیہ بیان کرو۔ آپ نے بیان کیتا نبی پاک علیہ السلام دا حلیہ۔ جدوں سارا بیان کر رہے نیں، حضور سوہنے بڑے نیں، زلف انج دی اے، آپ دا قد مبارک انج دا اے، آپ دے لب مبارک انج دے نیں، زلف اکھاں انج دیاں نیں، نین، ساریاں گلاں بیان کر لیاں نا، اوہ یہودی کہن لگا، جی اک گل چھڈ گئے ہو۔ فرمایا، ہیں، دس۔ اس کتاب کڈھ لئی۔ او سر تے مارو، اس کتاب کڈھ لئی۔ اس آکھیا، یا علی، ایہہ ساریاں گلاں وی لکھیاں نیں، اور آخر الزمان نبی دا حلیہ ایہہ وی لکھیا ہے کہ اوہدے سامنے والے جیہڑے آ دند ہن نا، انہاں چ وتھ ہے، ورل ہے، جدوں مسکراندا ہے تے سامنے والے پہاڑ روشن ہو جاندے نیں۔ فرمایا، بالکل توں ٹھیک آکھیا۔ اوہنے کلمہ پڑھیا، حضور دا غلام بن گیا۔ اگر حسن ویکھیں تے حضور توں ودھ کے سوہنا، بولو، حضور توں ودھ کے سوہنا۔ پوری تقریر میں حسن بیان کر گیا، حضور دا علم بیان کر گیا۔ نبی پاک علیہ السلام، ایہہ آخر اندر میں شعر پڑھ کے اوہدا لب لباب دے دینا کہ حضور علیہ الصلوٰۃ والسلام اس گل دے حقدار نیں کہ سب توں زیادہ پیار میرے نبی نال کیتا جائے۔ سب توں زیادہ پیار، بولو اچی آواز نال۔ امام الانبیاء، اگر حسن ویکھیں، میرے نبی توں ودھ کے سوہنا کوئی نہیں۔ تاں تے آہنا پیا واں، توں اجے میرا محبوب نہیں ڈٹھا۔ مل کے ذرا کہہ لو، توں اجے میرا محبوب نہیں ڈٹھا، جنہوں ویکھ کے چن شرما آوے۔ جے او کھولے ول زلفاں دے، تے راہی راہ پے جاوے۔ اور بجلی ڈردی چمک نہ مارے، کتھے بے ادبی نہ ہو جاوے۔ جے سوہنا رکھے ہتھ وچ پھلاں دے، جے سوہنا او میں بھلیا نہیں، تساں ایتھے سبحان اللہ کہنا سی، میں تاں رکیا۔ سوہنا میرا، او سوہنا، سوہنا رکھے ہتھ وچ پھلاں دے، ہتھ پھلاں توں ودھ جاوے۔ اعظم ایڈا سانوں کدھرے نظر۔ اللہ اکبر۔ حضرات گرامی، محبت سب سے زیادہ امام الانبیاء سرکار سے کر لیں، پھر اس میں عقائد کی اصلاح بھی آ جاتی ہے اور اعمال کی اصلاح بھی آ جاتی ہے۔ اللہ مجھے آپ کو عمل کی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے سن جناب خطیب پاکستان، واعظ خوش الحان، حضرت علامہ مولانا قاری مزمل عباس کھچی صاحب محبت دے نال، بڑے پیار دے نال بیان فرما رہے سن۔